اور مزہ آندا قرآن سنن دا میرے ویرا قرآن پڑھن دا شرم ملدا انہاں نوں جڑے اپنے ماپیاں نال اچھا سلوک کردے نے اپنے ماپیاں نال اچھا سلوک کرن والے اللہ اے جنتاں بھی عطا کرے گا رب جنتاں قرآن پڑھن دا شرف بھی دے گا میں مثال بخاری مسلم اندروں دتی ہے او پائیو اے رشتے بڑے انمول جے اگر موجود کر لے خدمتاں ماہ رمضان راضی کر لے خود پیاسا رہ اپنے ماں باپ نو پلا اور خود بھکھا رہ اگر اینا کو اناج تے کھانا ہے خود بھکھا رہ لے اپنے بڑھے ماں باپ نو اپنے ہتھاں نال کھلایا کر انہاں نو کول بٹھایا کر انہاں نو ٹائم دیا کر انہاں نال گلاں کریا کر جدوں ماپے چلن تو کسر ہو جان سے آل کوٹ والیا پھر بڑھے ماں باپ دا دل کردا ہے میرے پتر میرے کول بہن ہے میرا بیٹا میرے کول بہ کے گلاں کرے او سونے جدو ٹر جان پھر وقت قیمتی جے کم ہاتھ نہیں جے آوندا انہاں نال گلاں کریا کر انہاں نال محبتاں کریا کر کیونکہ اے بڑا انمول رشتہ ہے او تین رنگ نہیں لبنے بندیا حسن جوانی تے ماپے تین رنگ نہیں لبنے بندیا حسن جوانی تے ماپے دنیا اس گل نو جان دی نہیں اے گل جان دا اللہ آپے تین رنگ نہیں لبنے بندیا حسن جوانی تے ماپے ماپیاں نال بہاراں بڑیاں ماپیاں نال بہاراں بڑیاں پھبن ویڑے حویلیاں پریاں ماپیاں باجو میرے او یارو ماپیاں باجو میرے او یارو مشکل جینا جا پہ تین رنگ نہیں لبنے بندیا حسن جوانی تے ماپے ماپیاں دیاں پیاریاں گلاں ماپیاں دیاں پیاریاں گلاں رحمت برکتاں والیاں چھلاں ماپیاں باجو میرے او بھائیو ماپیاں باجو میرے او بھائیو بول جاندے نے ہاسے تین رنگ نہیں لبنے بندیا حسن جوانی تے ماپے ماپیاں دیاں جو دعاواں لیندے ماپیاں دیاں جو دعاواں لیندے سدا عیش آرام وچ رہندے سدا عیش آرام وچ رہندے ماپیاں دے تابعداراں نو ماپیاں دے تابعداراں نو او لوگو کدی نہیں پین سے آپے تین رنگ نہیں لبنے بندیا حسن جوانی تے ماپے تین رنگ نہیں لبنے بندیا حسن جوانی تے ماپے دنیا اس گل نو جان دی نہیں اے گل جان دا اللہ آپے تین رنگ نہیں لبنے بندیا حسن جوانی تے ماپے اللہ جنہ دے ماپے فوت ہو گئے قبرہ منور فرما بڑا انمول رشتہ ہے اور اے ماں باپ دی خدمت دا صلہ اللہ اور بھی دیندہ ہے جڑا ماں باپ دا خدمت گزارے رب مشکلاتاں تو بھی کٹ دے تے رب دعا بھی قبول کر دے رب انہوں مستجاب الدعوات بناندہ ہے میں مثال اختصار دے تال دینا چاہنا ایک تے واقعہ غار والا ہے وہ تسی سنے ہیں میں اشارہ تن کر دے ماں میں توڑے سامنے جڑی گل کرنا چاہنا غار دے اندر تین آدمی انہاں تیناں دے اندروں ایک ایوی بندہ ہے جڑا ماں باپ دا خدمت گزارے آندہ اللہ غار دے منہ اگے پتھر آ گیا میں بکریاں چرایا کردا سا ایک دن بکریاں چراندا چاہندا اللہ میں دور چلا گیا تے واپسی اندر رات پہ گئی تے میرا اے انداز سی میں اپنی بیوی تے بچیاں نو پہلے دودھ نہیں سی پلاندا پہلے دودھ میں اپنی امی نو تے اپنے ابو نو پلایا کردا سا رات ہو گئی تے میرے والدین سو جاندے نے میں بکریاں دا دودھ تویا دودھ چو کے تے برتن اندر لے کی ویکھیا میرے ماپے آرام کر رہے اللہ میں اپے پہ اللہ اپنے ماں باپ دے سرانے کھڑا ہو گیا ماں ہاتھ اندر پکڑے تے اللہ میں ساری رات اس انتظار اندر کہ میرے ماپے کتے بیدار ہون بھوک دی وجہ تو میں انہاں نو دودھ پلاواں اللہ
تیری ذات جان دیے حالانکہ میرے بچے میرے پیراں دے نیچے بل بلا رہنے رو رہنے بھوک دی وجہ تو اللہ میں اپنے پتراں دی بھوک نو نہ ویکھیا او پتراں دی بھوک نو نہ ویکھیا میں اپنے ماں باپ دے سرانے ہی کھڑا ہویا ماں فجر ٹائم میرے ماپے اٹھے میں پہلے اپنے ماں باپ نو دودھ پلایا ہے پھر اپنے بچیاں نو دودھ پلایا ہے او سیال کوٹ والیا تیرا کیویں دل کر جاندا ہے اے تو فروٹ والا چھاپر لجائیں تے بڈھے ماپیاں تو چھپا کے بیوی دے کمرے کیویں داخل ہو جانا ہے اور تیرے ماپے ویندے ہی رہ جاندے نے اے میرے پتر او یہ نہ میرا بیٹا جن دے نال میں محبتاں کیتیاں تے شفقتاں کیتیاں اج اگر کوئی کھان پین والی چیز ہے تے چھپا کے ہی گزر جانا ہے بڈھے باپ تو چھپا کے گزر جانا ہے بڈھی ماں تو چھپا کے گزر جانا ہے اور تیرا کیویں دل گوارا کردا ہے اللہ اگر میری نیکی قبول ہے اے غار والا کہہ رہا ہے تے نجات دے دے رب نے دعا سنی ہے اگے آؤ نہ ایک اور واقعہ مسند احمد دے اندر حضرت عوف رضی اللہ تعالی عنہ اے مشرکین دی قید اندر آ جاندے نے مشرکین دی قید اندر آئے تے انہاں دے والدین مالک اشجعی تے انہاں دی والدہ امام کائنات علیہ السلام کول آ جاندے نے آ کے آندے نے محبوبہ اے آمینہ دلحال جی ساڈا بیٹا جوان ہے تے مشرکین دی قید اندر ہے کافراں دی قید اندر آ گیا ہے لیکن سونےاں ساڈا بیٹا بڑا ہی خدمت گزار سی آقا جی ساڈے نال بڑا پیار کرن والا ہے سونےاں رات نو آرام نہیں آندا پل پل بیٹا یاد آندا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او عوف دے والدین تسی اے وظیفہ کثرت نال پڑھو لا حول ولا قوت الا باللہ اے کثرت نال وظیفہ پڑھو اے ماں باپ اپنے بیٹے دی رہائی دے واسطے اے کثرت نال وظیفہ پڑھ دے جا رہے نے اجے چند دن نہیں گزرے نے حضرت عوف نو ہاتھ کڑیاں تے زنجیراں لگیاں نے اور ویکھو ماں باپ دی دعا اندر کنیاں پاوراں اللہ نے رکھیاں نے کنیاں طاقتاں رکھیاں نے ادھروں عوف دے ماں باپ تے عوف دی والدہ دعا کر رہی ہے وظیفہ بھی پڑھ رہی ہے اللہ نے عوف رضی اللہ تعالیٰ دیاں ہاتھ کڑیاں کھول دیتیاں نے ہاتھ کڑیاں بھی ٹوٹ گئیاں زنجیراں بھی ٹوٹ گئیاں تے جدوں اے پروانہ اے گھر اپنے ماں باپ دے کول آندا ہے دروازہ کٹکھٹایا میرے ویرو حضرت مالک نے جدوں ویکھیا دروازہ کھولیا تے نظر اپنے بیٹے تے پئی ہے سیال کوٹ والے ماں باپ کنے راضی ہوندے ہون گے جنہاں دا بیٹا قید دے اندر ہے تے جدوں بیٹا اے رہائی تو بعد کر واپس آندا ہے ماپیاں دی بڑی خوشی دی انتہا ہوندی ہے حضرت مالک نے جدوں اپنے بیٹے نو ویکھیا تے اپنی زبان دے اندروں اے الفاظ لکھ دے نے اے الفاظ نکل جاندے نے اوف و رب الکعبہ او لوگو رب کعبہ دی قسم انج جا پدائے اے میرا بیٹا اوف اے میرا پتر آ گیا ہے اللہ اکبر کبیرہ پتہ کی چلے ہے جڑا ماں باپ دا خدمت گزارے رب اونوں مشکلات دے وچوں بھی کڈ دیندا ہے پریشانی نہیں ہوندی مشکلاتاں تو بھی نجات دے دیندا ہے اگے آؤ نا ٹائم تھوڑا تے گلاں دے یاد